أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آخو میں پناہ وچ آیا لوکاں دے رب دی لوکاں دے بادشاہ دی لوکاں دے معبود دی بدی تو مندے کام دا خیال پانے والے لک جانے والے دی مندے کام دا خیال پاندا ہے لوکاں دے دلاں وچ انہاں تے آدمیاں وچوں